اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وما ارسلناک الا رحمۃ للعالمین صدق اللہ العظیم۔ السلام علیکم۔ بڑی خوش قسمتی ہے کہ اولاد نبی صدیق کے دل وغیرہ تساں بڑے ذوق نال سن لیتے ہیں۔ بلند آواز نال درود و سلام دا نظرانہ پیش کرو جی میں عاشق پڑھ دینے بلند آواز۔ صلی اللہ علیکہ یا رسول اللہ، صلی اللہ علیکہ یا رسول اللہ، وسلم علیکہ یا حبیب اللہ۔ محبت اللہ پڑھ لیں، صلی اللہ علیکہ یا رسول اللہ، وسلم علیکہ یا حبیب اللہ۔ اللہ پاک کو لوگ پسند کر لیں، اگر تس ذوق رکھو گے تو میں انشاءاللہ سبحان اللہ بلند آواز میں فرماؤ سبحان اللہ۔ اللہ پاک کو لوگ پسند کر لے جنہاں وچ سرکار دی چاہے، اللہ پاک کو لوگ پسند کر لے جنہاں وچ سرکار دی چاہے۔ میرے نبی تو منگیا سارے نے، باویں منگتا تے باویں شاہ، میرے نبی تو منگیا سارے نے، باویں منگتا تے باویں شاہ۔ دل حشر دی حاکم یوسف دی رخیہ فقط نگاہ، او دے کجیا یار کجی گئے ہاں، نہ تے بیاں دی کوئی واہ، او دے کجیا یار کجی گئے ہاں، نہ تے بیاں دی کوئی واہ۔ اللہ پاک نے دین بچاون لئی کوئی باج حسین دے چنیا ہی نہیں، جڑا حسینی فرماوے سبحان اللہ۔ اللہ پاک نے دین بچاون لئی کوئی باج حسین دے چنیا ہی نہیں۔ اس ذب عظیم دے سفنے نو کسے وانگ حسین دے بنیا ہی، اس ذب عظیم دے سفنے نو کسے وانگ حسین دے بنیا ہی نہیں۔ کینوں گل قرآن حسین تو سنیا ہی نہیں، تو قرآن حسین جڑے مکھ سرکار دا ویکھ سکن، جڑے مکھ سرکار دا ویکھ سکن، اللہ پاک انہیں چدے غم انہوں کدی نہیں چھو سکدے، رب جنہوں چین چدے غم انہوں کدی نہیں چھو سکدے، رب جنہوں چین چدے۔ اصحاب تخت لکی کرنے رب دی نالین چدے، او حاکم بندے حاکم جنہوں عزت حسین چدے۔ تیرے صدقے سونے نبی اتے پڑے دا درود، سونے نبی اتے پڑے دا درود، کول ارشاد اسنو بلان والیا، کول ارشاد اسنو بلان والیا۔
سونے اٹیاں دے مل وکوائے پیاسا کربل حسین ازمان والیا پیاسا کربل حسین ازمان والیا ایتے پیار وچ دنیا سجان والا ہم سن کے سکون ملتا پیا ہو تو فرمائے سبحان اللہ ہر حاکم دا نل مسجود آدم تویں نل مسجود آدم تویں اگے حاکم اپنے جھکان والیا اگے حاکم اپنے جھکان والیا ایڈے پیار وچ دنیا سجان سبحان اللہ کوئی ذوق ملے ہو تو فرمائے سبحان اللہ محمد دے غلاماں دا غلام ہونا کافی محمد دے غلاماں دا غلام ہونا کافی اے حاصل غلامی دا مقام ہونا کافی میں تسبیح کی پڑھے میں جپنی ہو کی مالا میرے لب تے محمد دا اے نام ہونا کافی میرے لب تے محمد دا سبحان اللہ تو کہہ دے یا رسول اللہ درود پاک بھی پڑھ لے تو کہہ دے یا رسول اللہ درود پاک بھی پڑھ لے جو سنی تیرے لب تے سلام ہونا کافی جو سنی سلام کافی میں تیاں آیا حق والے کہ آہر نے میرے لیتے میں تیاں آیا حق والے کہ آہر نے میرے لیتے محمد دے نواسے دا محمد دے نواسے دا امام ہونا کافی کہ یا شفیر نے نانا اساں پانی کی کرنا کہ یا شفیر نے نانا اساں پانی کی کرنا تیرے ہاتھوں سر دا جانا سبحان اللہ تیرے واہ سبحان اللہ مقرر حسینی فرمائے سبحان اللہ کہ یا شفیر نے نانا اساں پانی کی کرنا کہ یا شفیر نے نانا اساں کرنا تیرے ہاتھوں عطا کوثر دا جانا نعرہ رسالت دونوں ہاتھ بلند کر کے نعرہ رسالت نعرہ حیدری آستانے عالیہ دربار معصوم شاہ گیلانی محمد دے غلاماں دا میں مندہ حیاتی دی ایک دن شام ہونی ہے میں مندہ حیاتی دی ایک دن شام
پر ہوے مدینے وچ تے شان کافی زمانے بھر دے سکھ اللہ اساں حاکم نے کی کرنے زمانے بھر دے سکھ اللہ اساں حاکم نے کی کرنے سنہری جالیاں تھلے آرام آئی کافی ہے سنہری جالیاں تھلے آرام آئی کافی ہے جڑا مولا علی نال پیار کر دے فرماوے سبحان اللہ او بے خبر جنتاں چ گھر او بے خبر جنتاں چ گھر بنڈا پیا نہیں بنڈا پیا تینوں لگ رہے رنگ پاک ہے سن پیا او بے خبر جنتاں چ گھر بنڈا پیا ایلی بھی سخیت سخیت اللہ سخی مندے فرمو سبحان اللہ ایلی بھی سخیت اللہ کربل وچ دتا جویں ہر بال رکھے اکبر بھی نہیں رکھے اصغر بھی نہیں او جھل چھنڈا پیا بے خبر جنتاں چ گھر ماشاءاللہ جزاک اللہ یہ تھی جناب مدلہ تاخیر آج اس وقت کی اگلی مہمان ثنا خان جناب محترم ساجد حسین چشتی صاحب آپ کی خدمت میں ملتمس ہوں آپ تشریف لائیں اور ہدیہ نات میں شمائیں جناب محترم ساجد حسین چشتی صاحب سبھی حضرات درود پاک پیش کر لیجیے الصلوۃ والسلام علیہ